سلام علیکم ساریاں نوں۔ انجے آ بیٹھے آں، خیال آ گیا ہووے تے بابے دے کوئی چار شعر تہاڈے اگے شائع کرن لگے آں۔ واہ واہ بھائی واہ۔ اک انڈیا دا ہویا شاعر، اوہنے وی شعر اک آکھیا۔ کی آکھیا اوہنے؟ جیم جیوندیاں نوں کیوں مارنا اے، جے توں مویاں نوں نہیں جگان جوگا۔ رلیاں روحاں نوں کیوں نکھیڑنا اے، جے توں وچھڑے نہیں ملان جوگا۔ تے بوہے آئے سوالی نوں کیوں جھڑک دینا، جے توں اپنی ہتھیں خیر نئیوں پان جوگا۔ آ بدیاں بند کر دے توں بیدھی چندا، جے توں نیکیاں نہیں کمان جوگا۔ خوش رہو بابا۔ تے بابے ہوراں شائع کی کیتا؟ جی۔ بابے ہوراں آکھیا وی بڑا سیانا سی کاں۔ واہ واہ۔ بڑا سیانا سی کاں، پر ہنس نہیں بن سکیا۔ ایہہ چھلدا رہیا اوہ ڈھوراں دیاں چڈیاں نوں، گدوں ریس کی کرنی گھوڑیاں دی۔ واہ۔ کرے گھوڑیاں پھڑن نہ گڈیاں نوں۔ جی۔ پراں والیاں نال پرواز کریے، آؤندی ریہہ تریڈیاں تے ڈڈیاں نوں، شیر بنن دی ریہہ جے گدڑاں نوں، قصور مندا پیندے لتر نیں کوڑیاں کاڈھاں کڈھیاں نوں۔ واہ بابا جی واہ۔ اصلی گل اے کردار دی، جی۔ گفتار دی نہیں۔ میاں ایویں کہانیاں کوڑیاں نہ پا۔ واہ۔ تیرے روپ سنوپ نوں کسے ویکھنا نہیں۔ نہیں۔ ایہہ چولے تسبیحاں تے بھاویں ہتھ چوڑیاں پا۔ واہ جیو۔ جیہڑی نیت اے نا نیت، ہاں۔ اوہ ہی نماز ہونی۔ واہ بابا جی۔ پڑھ تھلے پھوڑیاں تے بھاویں مصلے پا۔ واہ۔ اوہناں وڈھنی بھل کے قصور مندا، جیہڑے بیجدے نیں اج روڑیاں پا۔ واہ جی واہ۔ تے دسے قرآن حدیث دے بڑے بریک مسئلے۔ واہ۔ تے سنو لوکاں نوں پیا ونگارنا اے۔ آ دساں ویہاں دی آپ خریدیں توں، سودے جنت فردوس دے مارنا اے۔ کریں آپ نہ عمل، کریں تبلیغ لوکاں، اچا بول زبان سوارنا اے۔ قصور مند بھریا بلایاں وی بولدا نہیں۔ جی۔ ایہہ خالی بھانڈیاں وانگ سر گارنا اے۔ جی۔ بے لگام فرشے مان پٹے، گھوڑا حرص دا ماردا پوڑ اندر۔ جی۔ پینڈا قدم وی نہ نبیڑیو سو، عمر گزر چلی ایسے ہی دوڑ اندر۔ واہ۔ ہنکے تریہایا تے صبر نہیں امن آیا، حرص لوبھ تے طمعے دی اوڑ اندر۔ اوئے اوڑک ڈگے گا ہف قصور مندا، دم نکل جاسن ایسے ہی سوڑ اندر۔